التجائے مالک کریم 11ویں شریف دے اس پروگرام دے وچ ساڈی ساریاں دی حاضری قبول فرمائے۔ مختصر وقت اللہ کریم گفتگو قرآن و سنت دی روشنی پائے تکمیل تک پہنچائے۔ کریم مالک میری زبان تے کلمت الحق جاری فرمائے۔ الحمدللہ مدرسے تے ناظم صاحب حضرت علامہ مولانا سید احمد جلالی صاحب سید اشرف انہوں نے بڑا سونا ہے پروگرام سجایا۔ یہ سارا کمال تے انہوں دا ہی اسی تے بس فقیر ہاں تے یہ ساری کرامتاں جڑی نظر آ رہی ہیں یہ سید جلالی صاحب دی ہیں تے بالکل مختصر حاضری چند ایک گلاں آج دے اس پروگرام دے حوالے نال۔ اللہ کریم نے قرآن کریم کے اندر فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، کہ خبردار سن لیو اللہ دے جڑے اولیاء نہ انہاں تے کوئی خوف ہے تے نہ انہاں نو کدی کوئی غم آیا ہے۔ سب تو پہلی گل یہ کہ ولایت دا معنی کی ہے۔ علماء کرام فرمایا مفسرین نے کہ ولایت دا معنی یہ بھی کہ تقرب حاصل کرنا، قرب حاصل کرنا۔ او قرب ہن چاہے عبادت دے اعتبار نال ہووے، چاہے نسبت دے اعتبار نال ہووے، اصل معنی ہے کہ تقرب حاصل کرنا، قرب حاصل کرنا۔ تے اے قرب خاص اللہ رب العزت جل جلالہ دا ہے۔ اللہ کریم دا قرب ہے کہ ولی اللہ یعنی اللہ دے ولی جڑا ولایت دے مقام تے پہنچدا ہے او اللہ دے قریب ہو جاندا ہے، پھر اس تے اللہ دا خصوصی کرم ہوندا ہے کیونکہ اللہ پاک دے قرب دے اندر شامل ہو۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تو ایک حدیث روایت ہے، آپ فرماندے ہیں کہ سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ، اللہ کریم فرماندا ہے، حدیث سرکار نے فرمایا کہ اللہ کریم دے ولی دے نال جیڑا بندہ بغض رکھے اللہ پاک او دے نال اعلان جنگ فرماندا۔ یہ ان بڑا سخت حکم ہے کہ کسے بندے نال اللہ جنگ کرے تے اللہ نال جنگ کر کون سکتا ہے۔ پھر اگلے الفاظ یہ نے کہ جدوں کوئی بندہ اللہ پاک دے قرب شامل ہو جاندہ ہے، محب اللہ تعالیٰ دا بن جاندہ ہے، پھر فرائض دی ادائیگی تو بعد نوافل دی کثرت دے نال او بندہ اس مقام تے فائز ہو جاندہ ہے کہ اللہ فرماندہ ہے کہ میں او دے کان بن جانا ماں، میں او دیاں اکھاں بن جانا ماں، میں او دے ہاتھ بن جانا ماں تے میں او دے پیر بن جانا۔ سمجھ دے پہ ہو نا گالوں؟ یہ تو انہوں تھوڑی جی گل اس واسطے سمجھائیے کہ جڑیاں اگلیاں گلن تو آڑی سمجھے آ جائیں۔ ہن اس دی توجیہ علماء کرام نے بیان فرمائی کہ ایک کیمیں ہو سکتا ہے کہ اللہ کسے بندے دے کان بن جاوے، اللہ کسے دے ہاتھ بن جاوے تے اللہ کسے دیاں اکھاں بن جاوے، اللہ کسے دے پیر، ایک کیمیں ہو سکتا ہے؟ فرمایا اصل مطلب یہ کہ اس دی مراد یہ کہ او بندہ جیڑا اللہ پاک دے قرب دے اندر شامل ہوندہ ہے، اللہ دا محب بن جاندہ ہے تے سنندہ بھی اوہی ہے جیڑا اللہ پسند فرماندہ ہے۔ سمجھ دے پہ ہو نا گل؟ ہوڑو ویخدہ بھی ہوئی ہے جیڑا اللہ پسند فرماندہ ہے
تے او ٹردا بھی اسے رستے تے جیدے تے اللہ پسند فرماندا ہے تے او ہاتھ نال بھی کوئی کام کرے تے او ہی کردا ہے جیدے تے اللہ پسند فرماندا ہے جڑے اس دی توجیہ اے کہ اللہ دا ولی جڑا ہوندا ہے او شریعت مطہرہ دا پابند ہوندا ہے، یعنی اے نہیں شرع شریف تو باہر ہو کوئی کام کرے، اے نہیں ہو سکتا۔ اور دوسری گل یہ کہ انہوں شریعت مطہرہ دا علم بھی ہوندا ہے، جاندا بھی ہے کہ شریعت دے احکام کی ہیں اور شریعت دی قیودات کی ہیں، یعنی انہاں قیداں تو باہر نہیں جانا، عبادت بھی کرنی ہے تے شریعت دے اصولاں دے تحت۔ کوئی بندہ ساری رات نمازاں پڑھتا رہے اپنے طور تے نیت کوئی نہ کرے، بندگی اللہ تعالیٰ دی ہو جان گیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ غوثیہ۔ حضرت سلطان العارفین نے فرمایا باج علم جو کرے فقیری دیوانہ مرسی کافر ہو۔ ادا مطلب یہ کہ شرع شریف دا علم نہیں تے فقیری لپن ٹر پوے تے ایمان تو حد دو بیٹھے گا، کیونکہ انہوں پتہ نہیں کہ عبادت کیڑی عبادت ہے جڑی اس کریم مالک دی بارگاہ دے اندر مقبول ہے، تے کیڑا کام ہے جڑا اللہ کریم دی بارگاہ دے اندر مردود ہے۔ یہ تے پتہ ادو چلے گا نا کہ جدو شرع شریف سے عمل کرے گا۔ پھر حدیث پاک سے الفاظ بھی یہی نے کہ فرائض دی ادائیگی تو بعد نوافل دی کثرت کرے۔ عام دی مثال تو آڑے سامنے رکھو، بندہ تہجد پڑھ لوے، اشراق پڑھ لوے، چاشت پڑھ لوے، تے مغرب تو بعد علیہ جڑے نفل اوابین دے او بھی پڑھ لوے تے پنجے نمازہ پڑھے گئے ہوئی نا، ہو گیا فائدہ ہو گیا۔ سرکار بھلے شاہ فرمایا نا حج بھی کیتی جان دیو تے لو بھی پیتی جان دیو، کھو کے مال یتیمہ دا بھیج مسیتی جان دیو، پھٹ دلان دے سیندے نہیں تے ٹوپیاں سیتی جان دیو، فارض بلائی بیٹھے ہو تے نفلان ایتی جان دیو، وہ دسو تے صحیح بھلے شاہ نو اے کی کیتی جان دیو۔ سبحان اللہ جائز ہے ویسے۔ مطلب یہ کہ شرع شریف تو بار جے کوئی کم کرے گا، کیونکہ عبادت ادو ہی بڑھتی ہے جدو اللہ اس نو پسند فرما، اللہ دی بارگاہ دے اندر مقبول ہوئے۔ فرائض پڑھ کے پھر تہجد پڑھے تے پھر چہرے تے رونق بھی آئے گی۔ فرائض پہلے پورے کرے، جنہاں نمازہ 5 فرضن او مکمل کرے، اس تو بعد نوافل آوے، اے نہ کرے۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دور مبارک دے اندر ایک بندہ فجر دی جماعت روزانہ شامل ہوندہ سی تے ایک دن ہویا کوئی، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ چل کے گئے، اے نمازی دے گھر جانا بھی سرکار دی بھی سنت ہے تے صحابہ دی بھی سنت ہے، کہ جڑا نہیں آیا تو انہوں پوچھنا کہ کیوں نہیں آیا، کی وجہ ہے جنہیں دن ہو گیا مسجد نہیں آیا۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جدو او دے گھر تشریف لے گئے، پوچھیا او دی والدہ صاحبہ کھولو کہ نماز تے نہیں آندہ، خیر صبح فجر ٹیم آیا نہیں۔ انہوں نے گزارش کی تھی کہ یا امیر المومنین ساری رات مسلح تے کھلو کے نفل پڑھدا رہے، عبادت کردہ رہے، صبح فجر پڑھی تے ایسو پر جماعت نال شامل نہیں ہو سکی۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ کاش ساری رات ستا رہندا، عبادت نفل نہ پڑھتا، ساری رات ستا رہندا، لیکن صبح ٹائم نال اٹھدا تے فجر دی نماز جماعت دے نال ادا کرتا۔ تے فرمائے دی ساری رات دی عبادت تو جماعت علی نماز افضل و اعلی۔ اس واسطے عبادت ادو بڑھتی ہے جدو اللہ پاک دی بارگاہ دے اندر او مقبول ہوئے، تے مقبول کدو ہوئے گی جیڑا طریقہ اللہ رسول نے دسیا او دے مطابق عبادت کریے۔
سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ اسی کسے للی جلی والے فقیر نو نہیں مانتے. سبحان اللہ جائز ہے. کوئی آکھے کہ کسے گدڑی والے فقیر نو یا پکیاں والے فقیر نو اسی غوث اعظم آنیا، یہ بالکل نہیں. اسا اس وقت دے سب تو بڑے محدث نو غوث اعظم آنیا، اونا دے زمانے دے سب تو بڑے مفسر نو اسی غوث اعظم آنیا، تے اونا دے دور دے سب تو بڑے محقق نو اسی غوث اعظم آنیا. تے اس دور دے تاج الاولیاء و تاج العلماء حافظ صاحب تقریر بیان کر رہے ہیں کہ جڑے اولیاء دا بھی تاج ہون تے اس وقت دے سارے علماء دا بھی تاج ہون، او دا نام شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ. اے کوئی کڑے والا یا مندریاں والا پیر نہیں ہے کہ ایک مندری ایس کام واسطے تے اے کڑا ایس کام واسطے تے اینے کام اے کرنا ہے تے ماں پہ انہوں پوچھے کوئی نہ تے ولایت. اے او پیر نہیں ہے، اے او پیر ہے جڑا لاکھ دے مجمع تقریر کردہ سی بغیر سپیکر دوتی میں پہلا بندہ سندہ سی، انہیں لاکھ نمبر اللہ بھی سندہ سی. اے او پیر ہے کہ جدو تقریر کردہ سی تے تقریر سن کے لوگاں دے دلے چے خوف خدا نہ پیدا ہوندہ سی کہ لوگاں دے موت واقع ہو جائے. آپ دی تقریر چو جنازے اٹھ دے سی. غوث پاک جدو خوف خدا تے تقریر فرماندے سن تے لوگ خوف خدا تو فوت ہو جاندے سن. اس انداز جدو جلال تقریر فرماندے سن تے غوث پاک رحمت اللہ علیہ دا یہ مقام و مرتبہ اور یہ سارا کچھ اس واسطے آپ نے ساری زندگی اللہ رسول دے حکمان دے تحت گزاری ہے، اللہ رسول دی شریعت دے تحت گزاری ہے. نہ آپ نے کسی نو مندریاں پمائیاں نے تے نہ لوہے والے کڑے پوائے نے. آپ نے تے بڑا کام کیتا تے او کیڑا ہے 3000 طالب العلم سالانہ میرے پیر غوث پاک رحمت اللہ علیہ دے مدرسے چو عالم دین بڑھ کے نکل دے سن. آپ نے تے بڑھایا مدرسہ، آپ نے تے بڑھائی مسجد تے او دے وچ لوگاں نو دسیا تے آپ نے اپنی زندگی دے اندر فتویٰ جاری فرمایا. او کیڑا کہ جڑا نماز نہیں پڑھدا ساڈے مسلماناں دے قبرستان وچ دفن نہ کرو. آپ نے ہون بھی نہیں دیتا. گلاں کچھ نویاں لگ رہی ہیں اس واسطے چپ ہو گئے ہو کیونکہ سانو یہ پتہ ہے کہ غوث پاک نے ککڑی زندہ کیتی سی. اور غوث پاک نے ساری زندگی چے کو ککڑی زندہ نہیں کیتی. او تے اتفاقی واقع ہویا نا کہ مائی صاحب آئی تے انہیں کیا کہ تسی مرغی پہ کھاندے ہو تے میرے پتر دے سامنے دال رکھی نہیں مدرسے. انصاف سے کوئی نہ ہویا. آپ نے مائی صاحب نے کیا کہ وہ ہڈیاں چک کے لیا لے تے آپ نے فرمایا کہ اللہ دے حکم نال کھڑی ہو جاتے. او مرغی اللہ دے حکم نال ہڈیاں چک کھڑی ہو گئی. اور مائی صاحبہ پریشان ہوئی. انہیں کہ عبدالقادر جیلانی ایک ہی کم فرمایا جدو تیرا پتر اس مقام تے فیض ہو جائے گا تو انہوں ہی پکڑی کماواں گے. علی اس مقام تے نہیں پہنچیا. وہ ایک اتفاقی واقعہ ہے. آپ دی کرامت ہے، آپ دا مقام و مرتبہ تا اے بے کہ آپ اس زمانے دے سب تو بڑے عالم دین ہیں. آپ دے زمانے دے اندر ایک عالم دین. ایک دن وہ فرماندے نے حضرت ابو بکر اماد رحمت اللہ علیہ فرماندے نے قرآن و حدیث پڑھ دا پیاں تے ایک دن دل چ خیال آیا عقیدہ جیڑا ہے قرآن و حدیث دا بیان کردہ تے فرمایا میری عقل جیڑی ہے آپت چ ٹکرا گئی ہیں. انہیں یاد رکھو قرآن دے وچ نہ کہ سود حرام ہے. کوئی بندہ آکے کہ کیوں حرام ہے تے بے وقوف ہے کیونکہ اللہ فرمایا حرام تے سوال تے بڑھندہ ہی کوئی نہیں. وہ قرآن دے وچے کہ نماز فرض ہے تو کوئی بندہ آکے کہ کیوں فرض ہے اپنی عقل دے ترازو دے بے وقوف پیا کرتا ہے نا کیونکہ اعتراض بڑھتا ہی نہیں. نص قطعی اللہ فرض فرمائیے. قرآن پاک کے جنا کہ جھوٹ نہ بولو تو کوئی آکے کیوں منع فرمایا یہ سوال بڑھتا ہی نہیں کیونکہ اللہ فرمایا ہے. اسی طرح کہنا آمنت باللہ والملائکۃ وکتبہ ورسلہ. اللہ تے بھی ایمان لے کے آئے دے فرشتیاں تے بھی ایمان لے کے آئے دے کتاباں تے بھی ایمان لے کے آئے دے رسولہ تے بھی ایمان لے کے آئے.
تے مرن تو بعد اٹھن تے بھی ایمان لے کے آئے تے قیامت والے دن تے بھی ایمان لے کے آئے جدو کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے تے پھر اعتراض بڑھنا کوئی نہیں حضرت ابو بکر اماد رحمت اللہ علیہ فرماندے نے کہ میرے دل چے میں کھٹکا جی آیا قرآن و حدیث تے ایک عقیدے دے بارے فرمایا کئی دن ہو گئے سوال دا جواب نہ لبیا مطالعہ بھی کردہ رہا فرماندے نے اتفاقی طور تے ایک دن غوث پاک دے مدرسے دے قریب گزر ہوئے سبحان اللہ ویسے جائز ہے آپ فرماندے نے کہ دل وچ خیال آیا کہ آج عبدالقادر جیلانی دا درس نہ سنائیے یہ دل وچ خیال آیا کہ غوث پاک درس دے دے سن تو سن نہ لئیے فرماندے نے جدو آیا تے غوث پاک درس دے رہے ہیں قرآن و حدیث دا فرماندے نے کہ پیچھے آ کے جدو میں بیٹھیا غوث پاک نے میں نو بیکھیا تے موضوع اور پیا چلدا سی آپ نے موضوع بدلیا تے فرمایا اعتقادنا اعتقاد السلف والصالح والصحابہ ساڈا عقیدہ اوے جیڑا بزرگان دین دا ہے تے صحابہ کرام دا ہے ابو بکر اماد رحمت اللہ علیہ فرماندے نے کہ میرے دل چ خیال تے آیا کہ مینوں سمجھا رہے ہیں کہ موضوع تے اور پہ چلدا سی تے جیڑا میرے دل وچ سوال ہے ادھر ہی لے کے آئے پھر فرماندے نے کہ حوصلہ بچ گیا کہ تقریراں چ گلاں ہوندیاں رہندیاں نے یہ ضروری تے نہیں کہ غوث پاک مینوں فرما رہے ہیں تو میں جو ہی یہ خیال آیا کہ تقریراں ہوندیاں رہندیاں نے تے غوث پاک نے میرے چہرے ال دیکھیا تے فرمایا اعتقادنا اعتقاد السلف والصالح والصحابہ تے ساڈا عقیدہ تو اوے جڑا بزرگان دین دا ہے تے صحابہ کرام دا آپ فرماندے نے کہ پھر میرے دل چ خیال آیا تے سمجھا تے مینوں رہنے کہ عقیدے والا تذبذب تا میرے دل چ پیدا ہے فرمایا پھر حوصلہ بدیا کہ جدو بندہ تقریر کردا ہے تے ادھر ادھر ویکھدا ہی ہے کدی کسی ال نظر تے کدی کسی ال نظر تے اتفاقی نظر پہ گئی ہے مینوں نہیں کہہ رہے فرمایا جدو ایک خیال آیا تو ادھر غوث پاک سے جلال آیا آپ نے فرمایا یا ابا بکرن اعتقادنا اعتقاد السلف والصحابہ اے ابو بکر اماد کن کھول کے سن لا ساڈا عقیدہ اوے جڑا بزرگان دین دا ہے تے صحابہ کرام دا ہے فرمایا اے عقیدے دوتے عقل دے گھوڑے نہیں دوڑانے چاہی دے عقل کچھ بھی کہے جڑا غوث اعظم دستگیر او تے پیران دا پیر ہے نا اس غوث پاک دی اولاد جو او راوی دے کنڈے دے ستویا سید بادشاہ اگر کسے مجھا چرانا لے چھیڑو دے آتے جو سوٹی لے کے قرآن و حدیث پڑھا کے تے انہوں مفتی بڑھا سکتا ہے تے غوث اعظم کیوں نہیں کچھ کر سکتا غوث اعظم دا مقام تے برال ہو رہا ہے نا تسی اجدہ دور دیکھو کہ اس دور دے اندر اگر سید احمد شاہ بخاری رحمت اللہ علیہ اتنا کرم فرما سکتے نے اور کسی نے رشد و ہدایت اور صراط مستقیم تے چلا سکتے نے کہ غوث پاک بھی اگر دل صاف کر کے غوث پاک دا تصور کریے آپ فرماندے نے میرا مرید مشرق چوبے یا مغرب چوبے اگر او دا ستر بھی کھلے تے میں نو پکارے میں اس دی مدد بھی کرنا ماں تو اس دی پکارتے پہنچ دا اس واسطے غوث پاک دا مقام و مرتبہ بہت اعلیٰ ہے بلند و بالا ہے اللہ پاک نے بڑا مقام عطا فرمایا حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے 40 سال دین پڑھایا دین دی تبلیغ کی تھی اور آپ دا فرمان سی کہ جڑا بندہ بیمار ہوئے میرے مدرسے چوہا کے تھوڑی جی گاہ کھا لبی وہ ٹھیک ہو جائے گا ہو جاندے سے ٹھیک ساری زندگی غوث پاک نے آستانہ نہیں بنایا صرف گدی قائم نہیں کی تھی غوث پاک نے بلکہ اس امت نو علماء پیدا کر کے دی غوث پاک نے مدرسے جو سالانہ 3000 بندیاں دی دستار فضیلت ہوندی سی جڑے عالم بن کے نکل دے سن تے 40 سال آپ نے پڑھایا 1,20,000 علماء غوث پاک نے پیدا کر کے اس امت نو دیتے 1,20,000 علماء بنائے تے آپ دے زمانے دا پڑھے ہویا ایک عالم دین آج دے لکھا علماء تے باری
اس دور دے امام ابن جوزی رحمت اللہ علیہ فرماندے نے کہ میں اپنے شاگرداں چک دن بیٹھا سا تے کس نے آ کے کیا کہ عبدالقادر جیلانی دین دے بڑیاں کرامتاں نے تے بڑا علم ہے تے بڑا مقام و مرتبہ ہے. آپ فرماندے نے کہ میں نو ہی بڑا مان سی اپنے علم دے ہوتے تے میں کیا یار عبدالقادر ایویں ہی گلاں کردا رہندا ہے اے کیویں کرامتاں تے اے مندے نہیں سی کرامت. ابن جوزی رحمت اللہ علیہ فرماندے نے کہ ایک دن شاگرداں نے کہا کہ جوزی صاحب پر چلی آج انہاں دے درس وچ شامل ہوئی ہے. غوث پاک رحمت اللہ علیہ دے درس وچ آئے امام جوزی رحمت اللہ علیہ جدو بیٹھے تو حضور غوث پاک رحمت اللہ علیہ نے قرآن پاک دی ایک آیت تلاوت فرمائی. پھر اس نے ایک تفسیر بیان کی تھی. ابن جوزی رحمت اللہ علیہ نے سر ہلا کے اشارہ کر کے یہ دسنا چاہیا کہ کوئی گل نہیں عبدالقادر جیلانی یہ دا تے مینوں ہی پتہ ہے. آپ نے دوسری تفسیر بیان کی تھی. آپ نے پھر سر ہلایا تیسری بیان کی تھی. 12 تفسیراں اس آیت نیا غوث پاک نے بیان فرمائیاں تے ابن جوزی رحمت اللہ علیہ سر دا اشارہ کر کے دس دے رہے کہ عبدالقادر جیلانی کوئی گل نہیں سانوں بھی پتہ ہے نہ تفسیرہ دا تے آپ نے 13ویں تفسیر بیان کر دی. سبحان اللہ ویسے جائز ہے. جو 13ویں تفسیر آپ نے بیان کی تھی تے امام جوزی رحمت اللہ علیہ دا ہن جڑا علم سی وہ ختم ہو گیا تے غوث پاک تے علی شروع ہو رہے ہیں. آپ نے پھر اسے آیت 14ویں تفسیر بیان کی تھی 15ویں بیان کی تھی حتیٰ کہ 40 تفسیرہ بیان کی تھی اسے آیت دیا تے 41ویں نمبر تے آپ نے فرمایا اقولو اے سارے مفسرین نے تے اے فرمایا ہے کہ عبدالقادر جیلانی اس آیت دی تفسیرت اے کہندا ہے. امام جوزی رحمت اللہ علیہ پیچھے بیٹھے سن دوڑ کے آئے غوث پاک دے قدمچ گر پے جدو قدمچ گرے فرمایا عبدالقادر تیریاں کرامتاں نو بھی بنیا تے تیرے علم نو بھی بنیا. اور غوث پاک رحمت اللہ علیہ دے مریدت شامل ہو گئے. ایسی آپ دا مقام و مرتبہ ہن بندہ پوری بستی دا لنگر ہی کٹھا کر لوے غوث پاک دے ناتے یہ بھی نہ پتو بے کوئی غوث پاک دا سلسلہ کیڑا ہے غوث پاک دے پیر و مرشد کون نے تے غوث پاک نو مقام کیویں اللہ نے عطا فرمایا ہے. یہ مدر ذات ولی سن. آپ دی والدہ محترمہ فرما دیا نے کہ میرا بچہ عبدالقادر جدو میرے پیٹ دے اندر سی تے جدو میں نو چھینک آندی تے میں کہندی الحمدللہ تے فرمایا پیٹ دے اندر ہی آواز آندی سی یرحمک اللہ. مدر ذات ولی پہلے دن ہی قاری شاہد صاحب بیان کر رہے سے کہ مدرسے پڑھن گئے جدو مدرسے پڑھن گئے مولوی صاحب نے کیا بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم. آپ نے بسم اللہ شریف پڑھی تھے 18 سپارے قرآن دے یا 15 سپارے سنا دیتے. ہن اے بھی دیکھو نا کہ انہاں مقام کیویں ملیا ہے. صرف چلے کٹن نال مقام نہیں مل دے پیچھے بھی کوئی وزن ہونا چاہیے ہے. انہیں پوچھا کہ بیٹا یاد کتے کیتا ہے. آپ نے فرمایا کہ جدو ماں دے پیٹ ساتھ میں ادو یاد کیتا. انہوں نے پوچھا استاد صاحب نے کہ ماں دے پیٹ کی میں یاد کیتا ہے. فرمایا میری ماں نو قرآن دے 15 سپارے یاد سن اور میری والدہ محترمہ ہر وقت جدو موقع ملتا تو قرآن دی تلاوت فرماندی رہندی سی. فرمایا جدو میری ماں تلاوت کرتی سی تو میں یاد کرتا رہا ہوں. انہوں 15 سپارے آندے سی کہ وہ 15 سپارے میں یاد کر لے تو توانو آج سنا دیتے نہیں. دوستو اس غوث پاک دی ماں دا اتنا مقام و مرتبہ ہے کہ جدو ہی موقع ملے کہ قرآن کی تلاوت کریں تو پھر آج دے ماں پیو اگر ابتدائی تعلیم چی جھوٹ دین بچے ہوں سبحان اللہ بے سے جائز ہے. ہوں جانے نا گھران دے بیچے تو کسی تو دروازہ بجائیے تو بیٹھا بھی اندر ہوندہ ہے کرمالا تو بچہ باہر آگے کہندہ ہے کہ ابو گھر نہیں ہے. کدھی بچے بھی کہہ دیں کہ ابو کہہ رہے ہیں میں گھر نہیں ہے. تے جیس بچے نو گھٹی دے میں تربیت اسی جھوٹ دی دینی ہے انہیں
کل غوث اعظم تے نہیں بڑھنا نا، انہیں کل غوث اعظم تے مقام تے نہیں نہ پہنچنا. غوث پاک دا مقام و مرتبہ تا آپ نے خود بیان فرمایا. آپ فرماندے نے ان البازی اشہب کل شیخ ومنزا فی الرجال اوتی المثالی. فرمایا دنیا دے اندر جتنے بھی مشائخ نے اور عالی مرتبے والے شعباز نے سارے آتے میں بازی لے گیا. آپ فرماندے نے لے آؤ کسی بندے نو میری مثل اگر مقام و مرتبہ اللہ نے عطا فرمایا. غوث پاک دا مقام و مرتبہ تے اے وے بنیاد ہی ویکھو نا کہ جو گھروں مدرسے پڑھن جاندے سن تے ماں فرماندی سی بیٹا عبدالقادر جان چلی جائے تیری زبان تے جھوٹ نہیں آنا چاہیے. اس 11ویں شریف کے سونے پروگرام کے اندر سونی بزم کے اندر 11ویں والے پیر دے نا تے آج ایک وعدہ اساں بھی اپنے آپ نال کریے. ہاتھ نہیں کھڑا کرنا، اپنے آپ نالے وعدہ تے کریے، نیت تے کریے کہ اسی غوث پاک نو منن والے ہاں جو نہ ساری زندگی سچ بولیا تے اسی بھی جھوٹ نہیں بولنا. یہ سچ بولنے وچ بڑی عزت ہے. ظاہری طور تے دنیاوی تھوڑا جہا نقصان نظر آندا ہے لیکن آخرت دے بڑے فوائد اور دنیا دے ہی بڑے فوائد ہیں. ہن تے اے انداز بن گیا ہے کہ کئی جگہ تے جھوٹ بولن دی حاجت بھی نہیں ہوندی تے لوگ بول دیندے نے. عادت شامل ہو گیا. جدو اے جھوٹ اے غیبت اے برائیاں انسان دی عادت شامل ہو گئیاں تے پھر عادتاں تے مرن دے نال جاندیاں نے. جدو مرے گا تے بری عادتاں جان گیاں. اس واسطے اپنے بچیاں نو سچ سکھانا چاہیے ہے، انہوں نے دسنا چاہیے ہے کہ جس پیر کامل جیسے مرید انہیں ساری زندگی جھوٹ نہیں بولیا. غوث پاک رحمت اللہ علیہ ساری زندگی سچ بولیا اور لوگاں نو دین حق دے چلنا سکھایا، دین دی تبلیغ کرنا سکھایا، علم سکھایا، حلم سکھایا، لوگاں نو بزرگی سکھائی. تے ساڈا بھی حق بندا ہے کہ 11ویں والے دے صرف کھیر ہی نہ کھائیے، انہاں دی گلاں تے عمل بھی کریے. سبحان اللہ کہنی چاہیے. گلاں کچھ اور تے نہیں لگ رہی. آخری گل کر کے میں اجازت چاہنا ہوں کہ غوث پاک دا علم مقام و مرتبہ کنا سے. اے دیکھو نا بڑے بڑے علماء بیان کر دینے کہ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر لکھی، بڑا کم کیتا نا. امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر لکھی، یہ بڑا کم کیتا نا. بڑی بڑی تفسیر تے معتبر تے معتدل تفسیر. یہی ویکھیے کہ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ دا مقام و مرتبہ بڑھیا کی میں یہ فیض کتھوں آیا کہ اس امام نے اتنا سارا دین دا کم کر دیتا. امام فخر الدین رازی رحمت اللہ علیہ دے پیر و مرشد دا نام ہے شیخ نجم الدین الکبریٰ. شیخ نجم الدین الکبریٰ دے پیر و مرشد دا نام ہے شیخ عبدالقاہر سہروردی رحمت اللہ علیہ. شیخ عبدالقاہر سہروردی رحمت اللہ علیہ بغیر کسی واسطے تو ڈائریکٹ میرے پیر غوث اعظم شیخ عبدالقادر جیلانی دے مرید بھی ہیں کہ آپ دے خلیفہ بھی جیڑا غوث پاک 4 واسطے تو بعد اس امت کو امام فخر الدین رازی جیسا امام دے رہا ہے. دسو اللہ پاک نے اس غوث اعظم نے کتنا سارا علم عطا فرمایا. اس واسطے اسی کتب الاکتاب غوث الاعظم کسی للی فقیر دا نا نہیں رکھے آتے، نہ کسی فقیر نو مننے غوث پاک. غوث پاک اس واسطے منیا کہ آپ نے اللہ پاک نے بلند اور بالا مقام و مرتبہ عطا فرمایا. آپ فرمانے نے درست علما حتی صرت قطبا، میں دین دا درس دیندہ رہا تھے اللہ کریم نے میں نے کتب بڑا چھڑیا. اللہ کریم نے بارگاہ دے اندر دعائے اللہ کریم سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے. بڑی خوشی ہوئی حافظ صاحب نے عربی دے اندر تقریر کی تھی. انہوں محنت بھی ایسے واسطے کرائی گئی سی کہ 11ویں والے دی زبان ہی عربی ہے. سبحان اللہ ویسے جائز ہے. 11ویں والے پیر دی زبان مبارکی عربی ہے. آپ عربیت گفتگو فرماندے سن تے اساں بھی اس واسطے کوشش کی تھی کہ اور کچھ نہیں کر سکتے اے تو پہ کہ انہاں دی شان عربی چ بیان کرا دی.
کہ وہ قبول فرما لین، جدو قبول فرما لین گے انشاءاللہ سنن والے دا بیڑا بھی پار دے، پھر سنان والے دا بھی بیڑا پار۔ یہ تہاڈا اپنا مدرسہ ہے، صرف اے دے نال چندے تک ہی تعاون نہیں، ہر محفل تے آیا کرو، پروگرام وچ بیٹھیا کرو، بڑا سکون ملدا ہے تے مل رہے ہونا ہے انشاءاللہ۔ یہ غوث پاک دی حقیقی درسگاہ ہے۔ یہ اسا قادری کسے حسو بلیل والے بندے دی وجہ تو نہیں، اسی قادری غوث پاک دی وجہ تو ہاں۔ کوئی حسو بلیل دا خر دماغ خود نو قادری آکھے تے سانو بھی او دی نسبت دی وجہ نال لوگ قادری سمجھیں، ایک قابل قبول نہیں۔ اسی قادری سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی نسبت دی وجہ تو اور حقیقتاً ایک قادری فیض ہے الحمدللہ۔ جس طرح بچے نے تقریر فرمائی اور اتنے سونے انداز کے اندر عربی لہجے کے اندر بڑی خوشی ہوئی۔ اللہ پاک جنہ والدین نے اس بچے نو مدرسے دے اندر بھیجیا انہوں نے درازی عمر بالخیر عطا فرمائے۔ باقی بھی جننے ساڑے مدرسے دے طالب العلم نے اللہ پاک سارے نو فقیہ بنائے، سارے نو مفتی بنائے انشاءاللہ العزیز۔ ان وقت دور نہیں، وہ وقت ضرور آئے گا۔ لوگ مخالفت کرتے نے ساڑی کیونکہ اسی گال سچی کر رہے ہیں، سٹیج تے بیٹھے ہو جو کو غلط کرے تے پھاڑ لینے ہیں، کیونکہ اسی اعلیٰ حضرت نو منن لیا تے اعلیٰ حضرت بھی قادری نے تے فیض قادری ہے الحمدللہ۔ تو ساڑھے سگیر بھی تے پھر اسی طرح کریں گے انشاءاللہ، تے کمپرومائز نہیں ہے۔ کوئی چندہ دیندہ ہے تے اس وجہ تو نہ دے وے کہ ساڑھے تے احسان کر رہے، اس وجہ تو دے وے کہ تواڈے مسلک دی عظیم درسگاہ بنی ہے۔ کدی بھی کوئی تعاون کسے تے احسان سمجھ کے نہ کرو کہ تو آنو بھی تے فائدہ ہوئے نا۔ ان کوئی بندہ سمجھے کہ انہیں مفتی صاحب آگئے تے انہاں دی منہ رکھنی واسطے دے رہے ہاں جو انہوں فائدہ آپ نو کوئی نو تے سانو لین دا کی فائدہ ہے۔ اس واسطے اخلاص رکھیا کرو انشاءاللہ العزیز۔ وہ وقت دور نہیں جدو اس مدرسے دے اندر بھی دستار فضیلت اجتماع ہوئے گا، دستارہ سجائیاں جان گی انشاءاللہ، اتھے بھی مفتی بڑھیں گے انشاءاللہ، غوث اعظم نے صدقے عالم دین بڑھیں گے، حافظ قرآن بڑھیں گے، اور انشاءاللہ جڑے بندے اتھے کام کر رہے ہیں انہاں دے جان تو بعد بھی اے فیض اے سلسلہ غوث پاک دا جاری و ساری جائے گا انشاءاللہ۔ اللہ کریم سارے نو عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔